ایک چھوٹا جا گلی محلے دا ممبر کونسلر جدو ایک نالی پکی کروان واسطے لوگاں دی امانت نو ہڑپ کر جائے سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر او جدو ظالم چودھری پیسے والا بندہ غریب کسان نو سود دی اتے قرضہ دے سود دی اتے ٹریکٹر دے سود دی اتے تیل دے سود دی اتے بیج دے دس منو سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر اوے پٹواری جڑا جناب زمین نو جناب پیمائش کر دے پیمائش کے اندر ڈنڈی مار کے اس ڈنڈی دے وچوں بچن والا پیسہ اپنے بچیاں نو جا کے کھلائے ایک چھوٹا جہا پٹواری جدو اس طرح دا کام کرے اور سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر دکاندار دکان تے بیٹھا چینی بیچن والا پتی سیل کرن والا پتی دی اندر رنگ ملا کے سیل کرے تے سیلاب نہ اے تے اور کی ہوے مرچا دی اندر اٹاں دا سرما بنا کے پا دے وے سیلاب نہ اے تے اور کی ہوے تیل دی اندر گند ملا دے وے سیلاب نہ اے تے اور کی ہوے سبزی دی دکان تے بیٹھا سبزی فروش پالک نو پانی لگا کے پانی دا وزن کر کے ویچے سیلاب نہ اے تے اور کی ہوے اوے کسائی دے پھٹے تے بیٹھا کسائی جدو گوشت صاف گوشت دے پیسے 750 روپیہ بیف دا لینا ہوئے اور اس گوشت نو پانی لگاوے پانی بھی وچ پاوے پانی دا بھی وزن کرے کبھی بڑا صاف گوشت ہے او دے اندر ہڈیاں نو مکس کرے پھر سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر گلی گلی دی اندر اپنے پیچھے اپنی روزی دا سامان رکھ کے کینیاں دی اندر دودھ بھر کے او دے اندر پاؤڈر ملا کے او دے اندر کیمیکل ملا کے خالص دودھ دا نعرہ لگا کے 100 نہیں 110 نہیں 20 نہیں 30 نہیں 170 روپے کلو دودھ دے بیچے کیوں بڑا خالص ہے پھر سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر اوے موٹر سائیکل مکینک گڈی دا مکینک جدو گڈی لوے صحیح کرنے واسطے مالک سائیڈ تے جاوے تے مکینک تے مستری چھوٹا جا مستری اس گڈی دی اندروں اصلی پارٹ کڈ لوے نقلی پارٹس وچ فٹ کر دے پھر سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر حضرات محترم گلیاں محلیاں دی اندر میٹر دی ریڈنگ کرنے والا 500 دی بجائے 1500 یونٹ لکھ دے پھر سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر حضرات محترم 100 روپیہ بڑی دور دی گل ہے 20 روپیہ تے جدو تیرے تھانے دا کانسٹیبل وک جائے پھر سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر حضرات محترم غور کیجئے توجہ کیجئے تواڈے علاقے دا ایس ایچ او جی دے نام دا بڑا دبدبا تے وج کرائے جی دے نام دا بڑا توتی بولدا ہے او ایف آئی آر دے اندر مقدمہ تے کیس پارا کرنے واسطے دے اندر 2 ہیروئن دیاں پڑیاں شامل نہ کرے پھر سیلاب نہ اے تے اور کی ہوے حضرات محترم غور کیجئے توجہ کیجئے 10 روپے دا سودا لین جان والا بچہ 2 روپے دی کرپشن کردا پئے او سیلاب نہ اے تے اور کی ہوے اللہ اکبر حضرات محترم اسی اپنے آپ نو بڑا پوتر سمجھیا اسی اپنے آپ نو بڑا صاف سمجھیا اسی آنکھیاں سی تہاڈے عذاب تو بڑے دور ہاں او تینوں کی پتہ ظالم رات نو سوئیے صبح دا سورج چڑھ کے ویکھنا نصیب ہوے یا نہ ہوے اللہ اکبر کتے زلزلہ ہی نہ آ جائے کتے شکلاں ہی نہ بگڑ جان کتے سیلاب ہی نہ آ جائے اللہ اکبر مہنگائی دا طوفان نہ آوے تے اور کی ہوے اللہ اکبر حضرات محترم غور کیجئے توجہ کیجئے اللہ اکبر اپنے افسر واسطے چھوٹی جی رشوت لے کے جان والا ایک معمولی جی چپڑا سی رشوت لے کے جا رہے ہے وہ سیلاب نہ آوے تے اور کی ہوے گھر دے اندر بیٹھے قوم دے مستقبل دا معمار قوم دی یوتھ دا معمار گھر دے اندر بیٹھ کے تے حاضریاں سکول تے کالج تے یونیورسٹی دی اندر لگوا کے گورنمنٹ کولوں پیسے لے رہے ہیں وہ سیلاب نہ آوے تے اور کی ہوے کسے بھی سرکاری کسے بھی غیر سرکاری دفتر دے اندر جاؤ کسے بھی کام واسطے جاؤ 100 روپیہ نو دے دیو 200 نو دے دیو 4000 نو دے دیو 5000 نو دے دیو کیوں وڈیاں تک رشوت جاندی ہے اور پھر سیلاب نہ آوے تے اور کی ہوے اللہ اکبر حضرات محترم غور کر دے جانا ذرا توجہ کرنا بین الاقوامی
اقوامی مقابلیاں دے اندر ساڈی ملک دا کرکٹر ساڈے ملک دا کھلاڑی جا کے میچ فکسنگ کرے تے پھر سلاح بناوے تے اور کی ہوے اللہ اکبر ایک گھر دی بیٹی گھر دی عزت جدوں کئی لڑکیاں دے نال ناجائز تعلقات رکھ کے اپنے والد دی سفید داڑھی دا حیا نہ کرے اپنے والد دے سر دی پگڑی تے دے شملے دا حیا نہ کرے سلاح بناوے تے اور کی ہوے اللہ اکبر ساری رات نوجوانوں ساری رات مجرا ٹھمکا رقص گانا بےہودگی فحش فلماں ویکھدیاں رات دے 5 گھنٹے گزر جان فجر دی اذان دی آواز آئے اللہ اکبر میری ملت دا نوجوان اللہ اکبر دی آواز سن کے 5 گھنٹے گانے سنن تو بعد 5 گھنٹے ویب سیریز ویکھن تو بعد 5 گھنٹے گندیاں فلماں ویکھن تو بعد اللہ دا نام سن کے اپنے منہ دے اوتے کھیس لے کے فجر پڑھن تو بغیر سو کے 10 بجے اٹھ کے بغیر منہ دھون تو ناشتہ کرے تے 10 سلاح بناوے تے اور کی ہوئے اللہ اکبر حضرات محترم غور کیجئے اور چند ٹکیاں تے اپنے قلم نو بیچن والا صحافی اللہ اکبر جدو غلط خبراں نشر کرے سلاح بناوے تے اور کی ہوئے منبر بھی محفوظ نہیں میں تہاڈیاں گلاں نہیں میں اپنی گل بھی کر لواں منبر بھی محفوظ نہیں منبر تے چڑھ کے خطبہ دین والا منبر تے چڑھ کے درس دین والا مصلی تے چڑھ کے نمازاں پڑھان والا جدو تنہائیاں اندر جا کے اللہ دی حدود نو کراس کرے پھر عذاب نہ آوے تے اور کی ہوے اللہ اکبر اوے کسے نو بلیم گیم نہ کرو او بلیم گیم چھڑ دیو اس حکومت دی نہ ہلیے اس حکومت دی نہ ہلیے او وزیر اعلیٰ سندھ دی نہ ہلیے وزیر اعلیٰ بلوچستان دی نہ ہلیے خبردار بلیم گیم کرنی بند کرو تسی کون ہوندے ہو پاکستان دے تانوں رب نے 6 فٹ دا پاکستان دیتے 6 فٹ دے پاکستان دی اوتے تسی اسلام نافذ نہیں کر سکے 6 فٹ دے پاکستان نو تسی 5 وقت دا نمازی نہیں بنا سکے 6 فٹ دے پاکستان دے اندروں تسی گند گانا میوزک رشوت چوری تانا فریب دغا جھوٹ نہیں کر سکے تسی بلیم دین دیو حکومتاں نو اے حکومتاں گندے حکمران اگر آئے نے مہنگائی اگر آئی ہے آسمان برس رہا ہے زمین پانی اگل رہی ہے بستیاں دیاں بستیاں نیست و نابود ہو رہی نے آزمائش بھی ہے تیرے میرے کرما پاپا تے گناہ دا نتیجہ نہیں